پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 22 اکتوبر 1993 جد بھارتی صفاقاں سن مقبوضہ جموں کشمیر دے بجبیاڑا علاقے وچ 50 دے زیادہ کشمیریاں دا قتل عام کیتا سا۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں بجبیاڑا قتل عام ایک ڈراونے جرائم وچوں ایک ہے۔ بجبیاڑا قتل عام مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی طرف تے وحشیانہ قتل عام وچوں ایک ہے۔ 30 سال گزرن دے باوجود شہداء بجبیاڑا دے اہل خانہ اس وقت بھی انصاف تے منتظر ہیں۔ بجبیاڑا دی خونریزی دی یاداں کشمیریاں دے ذہناں وچ اج بھی اسی طرح تازہ ہیں۔ مقبوضہ جموں کشمیر کی تاریخ بجبیاڑا جیسے قتل عام تے بھری ہوئی ہے۔ بھارتی پیرا ملٹری فورسز BSF اہلکاراں سن 1993 وچ 22 اکتوبر والے دیہڑے ضلع اسلام آباد دے علاقے بجبیاڑا وچ 50 دے زیادہ کشمیریاں کو اس وقت شہید کیتا سا جد وہ درگاہ حضرت بل سری نگر وچ کئی مہینہ تے جاری بھارتی فوجی محاصرے دے خلاف احتجاج کر رہے سے۔ بھارتی صفاقاں سن لوکاں دے اوتے بندوقاں دے منہ کھول کے 50 کشمیریاں کو موقع دے اوتے شہید اور سینکڑاں کو زخمی کیتا سا، جنہاں وچ اج بھی کئی سارے معذوری دی زندگی گزار رہے ہیں۔ بھارتی درندہ ست فوجی انصاف تے کٹہرے وچ کھڑے کیتے جانے دے بجائے انہاں کو ترقیاں، تمغیاں اور انعامات تے نوازیا جاندا ہے۔ بھارتی فوجیاں سن مقبوضہ جموں کشمیر وچ 25 دے زیادہ اس طرح دے قتل عام کیتے ہیں۔ بھارتی فوجیاں سن ظالمانہ قوانین دے تحت بے لگام اختیارات تے لطف چایا ہے۔ جنوری 1989 تے کہن کے اس ویلے تک 96,000 تے زیادہ کشمیریوں کو مقبوضہ جموں کشمیر دے اندر شہید کیتا گیا ہے۔ مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر دی مسلم اکثریت کو اقلیت دے وچ بٹانے دے واسطے بجبیاڑا جیسے قتل عام دا منصوبہ بنایا ہوا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ بہیمانہ قتل عام کر کے کشمیری عوام کو دہشت زدہ کر کے لکھاں شہداء دی قربانیاں تھی مزین تحریک آزادی کشمیر دے دور رکھنا چاہتا ہے۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں قتل عام دے تمام واقعات دی تحقیقات دے واسطے اپنا کردار ادا کرنا چاہیے۔